پریشان تھیون دی لوڑ نہیں ان قریب اللہ تے کو نجات عطا فرما چھے یا رسول اللہ جتنی تکلیفاں برداشت کیتے ہیں انہاں دی تکلیف نہ ہے لیکن جڑے ویلے سینے دے نال لے ہر غم کو آزادی مل گئی علیہ الصلوۃ والسلام نال حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دی زبان تے اللہ اللہ جاری ہے احد احد جاری ہے زبان تے اللہ اللہ دی گردان جاری ہے نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم نے لکھا کہ میرا عاشق اللہ دا عاشق اپنی زبان تے اللہ اللہ دا ذکر جاری پیا کریں دے ہر تکلیف کو برداشت پیا کریں دے ہر تکلیف جتنی بڑی تکلیف ہے جناب والا ریت لٹا دیا گیا آپ کی زبان کو اللہ اللہ دا ذکر نہیں ختم کیا آپ کی زبان تے اندر رکھ دیتے گئے وقت بھی اللہ اللہ دا ذکر جاری ہے آپ کو گلیاں دے اندر بھی پھرایا گیا وقت کی زبان تے اللہ اللہ دا ذکر جاری ہے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اے بلال پریشان تھیون دی لوڑ نہیں ان قریب اللہ تے کو نجات عطا فرما چھے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا گزر تھیا آپ نے ارشاد فرمایا اے امیہ تے کوئی دے تے ترس نہیں آندا ای غریب تے ترس کاری کوئی اتنی تکلیف پیا دینے این دی تکلیف دے اندر کوئی کمی کر اللہ کو ڈر امیہ بن خلف غصے دے نال دے اے ابوبکر ای کو تسا خراب کیتا ای کو اپنے دین والے پاسے لائے وے اگر ای دے اوتے اتنا ترس آندا پئی تے ای کو خرید کر کے کو آزاد کرا چھوڑ جناب حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنا ایک قیمتی غلام جن کی قیمت 1000 دینار تو بھی زیادہ ہے وہ لے کے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ کو خرید کر گیا محبوب علیہ السلام دی بارگاہ دے اندر آئندے بن انسان جڑے ویلے تکلیف دے اندر ہوئے پریشانی دے اندر ہوئے پریشانی دے اندر مبتلا ہوئے انسان کوشش کریں دے کہ کہیں دا موڑا مل ونجے کوئی انسان ہوئے جڑا میں کو سینے نہ لاوے میرے سینے دی تکلیف کٹتی ونجے کہیں دا موڑا مل ونجے ماؤں دے سر رکھ کے رو کے اپنے غم دی کمداوا کر گنا اپنے غم کو آزاد کر گنا قربان ونجا بلال حبشی دی شان تو جسم دے ذرے ذرے جو خون رشتہ پہ محبوب علیہ السلام نے جلے حضرت بلال حبشی کو آدھا لٹا اٹھی کے اپنے علم نشرات سینے نہ اللہ چھوڑے بلال حبشی نے زبان حال دنالی ہوا کوسی یا رسول اللہ جتنی تکلیفاں برداشت کیتے ہیں انہاں دی تکلیف نہ ہے لیکن جڑے ویلے سینے دے نال لے ہر غم کو آزادی مل گئی